میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان اللہ فاطمہ گا و محبی گا ان النار وفی روایت ان اللہ قد فاطمہ گا و ذریتا من النار۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا نام فاطمہ رکھیا اور فرمایا میں بیٹی دا نام فاطمہ اس واسطے رکھیا ہے کہ اللہ نے فاطمہ نو، فاطمہ دے بچیاں نو اور فاطمہ دی غلامی کرن والیاں نو جہنم دی آگ تو بری فرما دیتا ہے۔ لوگوں بڑے نصیبہ والے ہو جنہاں نو اہل بیت دی محبت ملی۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من نفسی واہلی احب الیہ من آلہ وعطرتی احب الیہ من عطرتی۔ میرے نبی نے فرمایا مومن وہی ہوئے گا جیڑا اپنے جان تو ود کے میں محمد مصطفیٰ نال پیار کرے، اپنے گھر والے تو ود کے میں محمد مصطفیٰ دے گھر والے نال پیار کرے، اور اپنے بچیاں تو ود کے میں محمد مصطفیٰ دے بچیاں نال پیار کرے۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حب آل محمد یومن خیر من عبادت سنا۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا ایک دن میرے بچیاں دی محبت دے چ گزارے گا اللہ ایک سال دی عبادت نالوں زیادہ ثواب عطا فرما دے گا۔ لوگوں آؤ سنو عظمت اہل بیت کی ہے۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احبنی و احب ہذین و اباکما و امکما کان معی فی درجتی یوم القیامہ۔ سرکار نے فرمایا جیڑا میرے نال محبت کرے، انہاں شہزادیاں نال محبت کرے، انہاں دے بابا علی نال محبت کرے، انہاں دی ماں فاطمہ الزہرا دی عقیدت رکھے، میرے اور آپ دے نبی نے فرمایا کل قیامت والے دن جدو میں جنت وچ جاواں گا، جنت وچ جس جگہ تے میں محمد مصطفیٰ ہوواں گا میرے بچیاں نال پیار کرن والا بھی جنت وچ مصطفیٰ دے نال اوتھے ہی ہوئے گا۔ آؤ سنو عظمت زہرا کی ہے۔ لوگوں اسی کتنے مقدرہ والے ہیں، سانو زہرا دے دردی غلامی مل گئی۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تو بدعۃ منی، یہ ترجمہ کر دینے کہ فاطمہ میرے دل دا ٹکڑا ہے۔ اگر سرکار نے یہ فرمانا ہوندا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے تے کریم آقا فرما دے فاطمہ تو بدعۃ من قلبی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے۔ اگر یہ فرمانا ہوندا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے آقا فرما دے فاطمہ تو بدعۃ من کبدی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ نہیں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلامہ فاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے، میں نبی ہاں، اے نبوت دا ٹکڑا، میں رسول ہے رسالت دا ٹکڑا، میں نور ہے نور دا ٹکڑا، میں رب دا یار ہے رب دے یار دا ٹکڑا۔ وہ عبداللہ کی پوتی آمنہ کے پور کی بیٹی، وہ کمبل اوڑھنے والے محمد نور کی بیٹی، ملاتا اور بھیگی ساؤ سے عز و شرافت کا، اسی کی گود سے دریا ابلنا تھا شہادت کا۔ کون فاطمہ گل نو سمجھو گے؟ میرے نبی نے فرمایا فاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ محمد مصطفیٰ دا ٹکڑا ہے۔ لوگوں جتے میرا نبی لیٹیا ہے او زمین دا ٹکڑا کعبے تو بھی افضل ہے، او زمین دا ٹکڑا عرش معلیٰ تو بھی افضل ہے۔ میں تو انہوں پوچھنا ماں او جتے میرا نبی لیٹیا ہے او زمین دا ٹکڑا تے کعبے تو بھی افضل ہے، او زمین دا ٹکڑا عرش تو بھی افضل ہے۔ اوہ لوگوں میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا، میں محمد مصطفیٰ دے ٹکڑے دی گل پیا کرنا ماں۔ کون فاطمہ؟ حضرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، سارے مومنہ دی ماں۔ جیڑا مومن امی عائشہ نو ماں مننے گا، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ما رأیت اشبہ کلام حدیثا من فاطمہ برسول اللہ، فرماندیاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کاپی کر دیا
میں فاطمہ تو زیادہ کسے نو نہیں ویکھیا۔ فاطمہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال اتنی شباہت رکھ دیا سن، جدو فاطمہ ٹر دیا سن انج لگدا سی جویں محمد مصطفیٰ پہ ٹر دے نے۔ فاطمہ بول دیا سن انج لگدا سی محمد مصطفیٰ پہ بول دے نے۔ فاطمہ بیٹھ دیا سن انج لگدا سی جویں محمد مصطفیٰ بیٹھے ہوئے نے۔ اور پھر عیسیٰ انہاں دی اولاد نو بھی ملیا۔ میرے کریم نبی نے فرمایا اذا اردتم ان تنظروا الی فانظروا الی الحسن والحسین۔ میرے نبی نے فرمایا میرے صحابہ جے تہاڈا دل کرے تسی اپنے نبی مصطفیٰ دی زیارت کرو، تہاڈا دل کرے تسی میرے چہرے ودعا ول ویکھو۔ میرے نبی نے فرمایا جنہ میری زیارت کرنی ہے، جنہ مینوں ویکھنا ہے، او میرے حسن حسین نو ویکھ لینا۔ تہاڈیاں نظراں دے سامنے حسن حسین بیٹھے ہون گے، وچ نور مصطفیٰ دا نظر آئے گا۔ کانت اذا دخلت علی النبی قام الیگا فقبلگا واجلسگا من مجلسگی۔ کون؟ فاطمہ۔ جدو خاتون جنت نے آنا حضرت سیدہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدو فاطمہ زہرا نے آنا نبیاں دے تاجدار دی نظر جدو فاطمہ تے پہنی، رسولاں دے سردار نے فاطمہ دے استقبال واسطے کھڑے ہو جانا۔ نبیاں دے تاجدار نے فاطمہ زہرا دا استقبال کرنا۔ میرا نبی تیو معراج دی راتی میرا نبی مسجد اقصی وچ پہنچیا، میرے نبی نو نبیاں ویکھیا، 1,24,000 کم و بیش انبیاء میرے نبی دے استقبال واسطے کھڑے ہو گئے۔ او لوگو آؤ ویکھو مقام زہرا کی ہے، آؤ ویکھو مقام فاطمہ کی ہے، آؤ ویکھو میرے نبی دی بیٹی دا کتنا مقام ہے۔ فاطمہ زہرا دی عظمت ویکھو۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے جدو خاتون جنت نے آنا نبیاں دے تاجدار نے استقبال واسطے کھڑے ہو جانا۔ میرے کریم نبی نے خاتون جنت نو اپنی جگہ تے بٹھانا، بلکہ حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے اذا اشتقت لرایت الجنت شممت رکبت فاطمہ۔ امی عائشہ فرماندیاں نے میں مصطفیٰ کریم نو فاطمہ دا متا چمدا بھی ویکھیا، آقا نو فاطمہ نو سنگدیاں بھی ویکھیا۔ میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باپ بیٹی دا متا تے چمدے نے، پر یا رسول اللہ بیٹی نو سنگدیاں پہلی واری میں ویکھیا ہے۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا شاہد اشتقت لرایت الجنت شممت رکبت فاطمہ۔ فرمایا جدو دل کردہ ہے میں جنت دی خوشبو سنگ لوا، میں فاطمہ نو سنگ لینا وا، فاطمہ وچوں محمد مصطفیٰ نو جنت دی خوشبو آ جاندی ہے۔ اور اے مقام پوری کائنات وچ صرف خاتون جنت دا۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا کان یوم القیامت نادا مناد من بطنان العرش یا للجمع نکسوا رؤوسکم وغضوا ابصارکم۔ میرے اور آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن ایک فرشتہ ندا کرے گا او میدان معاشر والے ہو، سر نیویں کر لو، اکھاں بند کر لو، لوگوں اے شان کسی اور نو نہیں ملے گی، اے شان صرف خاتون جنت حضرت سیدہ فاطمہ زہرا دی ہے۔ میرے نبی نے فرمایا قیامت والے دن فرشتہ ندا کرے گا او میدان معاشر معاشر والے ہو، سر نیویں کر لو، اکھا بند کر لو، میدان معاشر وچوں محمد مصطفیٰ دی بیٹی فاطمہ پئی گزر دی ہے۔ پھر میرا دل کردہ میں دساں کون فاطمہ، ولی فاطمہ دے، ولایت فاطمہ دی، صدت فاطمہ دا، صداقت فاطمہ دی، عدل فاطمہ دا، عدالت فاطمہ دی،
قرہ فاطمہ دے قرات فاطمہ دی حفاظ فاطمہ دے حفاظت فاطمہ دی بلغا فاطمہ دے بلاغت فاطمہ دی قرہ فاطمہ دے قرات فاطمہ دی نقیب فاطمہ دے نقابت فاطمہ دی خطیب فاطمہ دے خطابت فاطمہ دی ولی فاطمہ دے ولایت فاطمہ دی غوث فاطمہ دے غوثیت فاطمہ دی کتب فاطمہ دے کتبیت فاطمہ دی ابدال فاطمہ دے ابدالیت فاطمہ دی شہید فاطمہ دے شہادت فاطمہ دی امام فاطمہ دے امامت فاطمہ دی صدیق فاطمہ دے صداقت فاطمہ دی فاروق فاطمہ دے عدالت فاطمہ دی ذوالنورین فاطمہ دے حیا فاطمہ دی اوے علی فاطمہ دے شجاعت فاطمہ دی علی فاطمہ دے جنت فاطمہ دی علی فاطمہ دے حکومت فاطمہ دی اوے لوگو توجہ کرو گے امام فاطمہ دے امامت فاطمہ دی شہید فاطمہ دے شہادت فاطمہ دی نبی فاطمہ دے نبوت فاطمہ دی رسول فاطمہ دے رسالت فاطمہ دی اوے میں مکدی گل مکاواں خدا فاطمہ دا ساری خدائی فاطمہ دی تائیں تے ملک پاکستان دے کونے کونے وچ اعلان کردہ پھرنا وا نہ نیر وہایا اوے بندی اے نہ دکھڑے سنایا بندی اے اوے نہ پنڈ پنڈ جایا اوے بندی اے نہ ٹنڈ کروایا بندی اے اللہ دیا سونیا اے محبوبہ گل تیرے بنایا بندی اے جدا پنج تن نال اوے پیار نہیں او دے کلمے دایت بار نہیں او جدا پنج تن نال پیار نہیں او دا گونا بیڑا پار نہیں جدا پنج تن نال اوے پیار نہیں او دے کلمے دایت بار نہیں کیونکہ میں وہاں سنی نہ میں خارجیہ نہ میں رافضیہ میں آل بیت دا بھی نوکراں میں نبی دے صحابہ دا بھی نوکراں تے میں تینج کر کے بھی آکھاں گا جڑا چاں یاراں دا او یار نہیں او جنت دا حقدار